کریم علیہ الصلوۃ والسلام دے صدقے نال سارے نظام کائنات دا سارے نظام اللہ نے چلایا ہویا بڑیاں بڑیاں گلاں اگے سامنے آ جانیاں جڑیاں تشریح دے قابل ہونیاں لیکن بہت لمبا کام کرو تے پھر سننا دے سنگی آنے جی اے کاج جی گلاں بہت بڑنے ہو اس واسطے میں کوشش کرنا وا اپنے اپ پر کنٹرول کرنا مرحوم دوست نے لکھیا سی مزمر تھا راز کروں جے مزمر تھا راز کروں جے اس کو پانا قابول تو تیرے صدقے
روشن اسمان دا سوانا اے چند امنا دا قسم قرآن دی سوانا اے سلام
رسول الله کریم علیہ الصلوۃ والسلام دی محبت عین ایمان ہے چنگے عمل ایمان دے جزراری پر اصل ایمان حضور ہے تے خواجہ غلام فرید سرکار فرماندے نے عرب شریف تم صدقے جاواں بسم الله او میں تڑپا دور مدینے
قسمت دا ڈھنجا جدے دل وچ ہن پن جنت کرے بسم اللہ جدا پیر پیر یوے حسنین دا بابا اونو جنت کرے بسم اللہ پانی بھریا کر اشتركوا
سلام دے صدقے نال سارے نظام کائنات دا سارے نظام اللہ نے چلایا ہویا بڑیاں بڑیاں گلاں اگے سامنے آ جانیاں جڑیاں تشریح دے قابل ہونیاں لیکن بہت لمبا کام کرو تو پھر سننے والے سنگی آنے جی ایک آج جی گلاں بہت بڑھنے ہو اس واسطے میں کوشش کرنا وا اپنے آپ پر کنٹرول کرنا مرحوم دوست نے لکھیا سی مزمر تھا راز دروج اڑا مزمر تھا راز دروج اڑا اس کو پانا قابول تو تیرے صدقے Thank you.
قسم قرآن دی سوانا اے جو
مضمون اصل اصدا عنوان حضور چنگے عمل ایمان دے جزرائی پر اصل ایمان حضور ہے تے خواجہ غلام فرید سرکار فرماندے نے عرب شریف تو صدقے جاوا بے عرب شریف تو صدقے جاوا سرکار دی بارگاہ وچ دو ترے بول اس تو بعد تھوڑا جا ٹائم میرے صاحب نال کلام تے پھر انشاءاللہ دوستاں دی فرمائشاں ایک میں فقیر کولوں سن لیا سا کہ سچ کدی پرانا نہیں ہوندا سچ کدی پرانا نہیں ہوندا اللہ اور اللہ دے رسول علیہ السلام دا ذکر جڑا ہے یہ ایسا سچ ہے کہ ازل تو ابد تک سچ ہے اس دے وچ کوئی کمی پیشی نہیں ہو سکتی بسم اللہ او میں تڑپا دور مدینے I'm
Yeah,
بسم الله جي فاضل جي يا